4 دن ہوئے نے میں فیصلہ آباد گل کی تھی تے یقین کرو میں جدو مثل تو بعد سلام پڑھ رہے نا تے ایک بندہ میرے کو لا کے چور صاحب کھلو گیا کہندا سی صاحب تہاڈی گل میرے دل تے ہی جا لگی اب پوچھے کیوں کہندا ساری زندگی غریبی چ گزر گئی تے ہن رب نے نا مینوں الرحمان گارڈن وچ بڑی سونی کوٹھی دتی ہے تے اندر جدو کوٹھی وچ جانا سارا کچھ نظر آوندا ماں نہیں نظر آوندی ماں نہیں نظر آوندی انہوں نے پوچھ جنہ دیاں ٹر گئی ناصر ادیب کہندا کہ میں بچپن چ ویکھیا کہ میرا باپ جدو مینوں مار دینا تے میری ماں مینوں کنڈ دے اولے کر لینا تے ماں نے مینوں مارن نہ دینا باپ نو کہنا نہ ماریا جے نہ ماریا میری ماں نے اگے ہو جانا تے مینوں مارن نہ دینا کہندا مینوں بچپن چ کہ میرا خیال آیا کہ ابو جدو مار دے نے مینوں امی چھڑا لیندی ہے بھلا میں ویکھا جس دن امی مار دے نے بھلا مینوں ابو بھی چھڑا دے تے کہندا میں ارادہ کر لیا کہ میں امی کولوں مار کھانی ہے تے میں ویکھا بھلا ابو چھڑا دے کہندا میں ارادہ کر کے نا تے صبح صبح اپنی ماں نو تنگ کرنا شروع کیتا ماں مینوں سکول بھیجے تے میں جاواں ہی نہ ماں ناشتہ کراوے تے میں ٹھڈا مار دیواں کہندا میں سارا دن سکول نہ گیا تے باہر آوارہ گردی کردا رہیا ماں نو پتہ لگ گیا سکول نہیں گیا پر ماں نے ماریا نہیں دوپہر ہوئی تے ماں نے میرے سامنے کھانا رکھیا تے میں وہ بھی نہ کھادا ماں نو میں اچھا بولا تے میں سارا کچھ کما پر ماں میری مینوں مارے نہ کہندا جدو شام ہوئی تے میرا باپ کم تو آیا نا تے میری ماں نے میرے باپ نو دودھ پیش کیتا ابو دودھ پی رہے تے مینوں بھی دودھ دا پیالہ دیتا میں ٹھوکر مار کے دودھ بھی گرا دیتا ماں نو بڑا بھڑا بولیا تنگ کیتا ماں نہ ٹوری ٹوری میرے والا ہی میں سارا دن ماں نو تنگ کیتا ابو ویکھ رہے تے مینوں خیال ہے ہن امی مارے گی میں بڑا تنگ کیتا تے ابو بڑا چھڑاندے نے کہندا ماں نیڑے آئی تے متھا چوم کے نا تے سینے لا کے کہندی سویر دا کھادا کچھ نہیں تے تنگ پیا کرنا تیری ماں مر جائے کدھر بیمار تے نہیں میں کدھر بیمار تے نہیں کہندا اس ویلے میری چیخاں نکل گئیاں باپ ہمارے ماں چھڑا لیندی ہے پر ماں تے مار دی نہیں ماں کدوں مار دی تے سینے لا کے متھا چوم کے کہندی ہے تیری ماں مر جائے کدھر بیمار تے نہیں کہندا اس ویلے مینوں خیال آیا کہ ماں ماں ہی ہوندی ہے ماواں دے دل نرم گلاب کدے نہ سہن جدائی پتراں دے لکھ ہے چھپاون کدے نہ کرن برائی ماں ماں ہی ہوتی ہے پتہ نہیں رب نے ماں دا دل کیڑی مٹی دے نال بنائے انہاں دی قدر کریا جی اچھا بولتے ہو نا تے تانوں کچھ نہیں کہندی پر رات نو روندی ہے بڑی بھی ناراض ہوئے نا پتر نہ بڑی بھی ناراض ہوئے تے پتر نو کچھ نہیں کہندی بس انہاں کہندی تیری ماں مر جائے اپنے آپ کو کہہ لگی ہے پتر نو نہیں کچھ کہندی تیری ماں مر جائے میری ملت کے نوجوانوں پتر بگڑ بھی جاوے نا تے باپ ماں نو ڈانٹ کے کہندا تو بگاڑیا او مارے تے درمیان چ آ جاندی کہندی ہاں میں ہی بگاڑیا مینوں جھڑکا مار لو اینو نہ کچھ آکھیا جو بڑا بگڑیا ہوے تے کہندی مینوں جو کہنا کہہ لو میں بگاڑیا نا مینوں کہہ لو اینو نہیں کچھ کہنا ایسا رب نے ماں دا نرم جہا دل بنایا محفل تے آئے ہو نا گھر جاؤ گے نا تے ویکھو جنہ دیا ماما زندہ نے اللہ سارے دیا سلامت رکھے گھر جاؤ گے تے ویکھو ماما جاگ دیا ہوڑ گی میں اکثر گل سنا نا میں رات 2:30 بجے رات میں اپنے گاؤں دی گلی چ گزریا کدھر پروگرام تو آیا واپس میرا کلاس فیلو سی منظور وہ گھر دے قریب تو گزریا تے رات 2:30 بجے سردیاں دی رات میں دی ماں باہر گلی چ دروازے چ بیٹھی میں رک گیا میں کہا ماں جی رات نو 2:30 بجے سردی چ گلی چ دروازے چ بیٹھے ہو خیریت ہے او دے پتر نے فیکٹری اوور ٹائم لانا سی تے مینوں آپ بول کے کہندی ہے حافظ جی وہ منظور اجے کام تو نہیں آیا تے مینوں نیند نہیں آ رہی تے میں گلی چ بیٹھ کے دی راہ پہ اڈیکنی رات 2:30 بجے سردیاں دی رات تے مائی نوں نیند نہیں آ رہی بستر گرم وچ سکون نہیں آ رہا تو گلی چ باہر بیٹھ کے نا پتر دی راہ اڈیکدی ہے میرا منظور نہیں آیا کیونکہ پتر نے اوور ٹائم لگانا میں چٹیاں داڑیاں والے بابے سڑکاں تے کھلو کے راتاں نو پتراں دیاں اڈیکاں کردے ویکھے نے انہاں دے سامنے اچا نہ بولیا جے کدھر انہاں دا دل نہ پھٹ جاوے
تینوں نہیں پتا انہاں تینوں کنے چاواں نال پالیا ہے، تینوں نہیں پتا کہڑیاں تکلیفاں سہ سہ کے تیری ماں نے تینوں پالیا ہے۔ اس ماں دے سامنے کدھر اچھا نہ ہو۔